غسل دی انسان کو حاجت پوندی ہے. غسل دے فرائض اور غسل دیاں سنتاں اسا کو یاد کرنے چاہیے. غسل دے ترائے فرض ہیں. پہلا غسل دا فرض غرارے کرنا. جداں اساں غسل کریندے ہیں صرف اگر کلی کروں غرارے نہ کروں تو ساڈا فرض مکمل نہ تھی سی. مبالغے دے نال غرارے دے نال کلی کرنی ہے. اور دوجا فرض نک دے وچ پانی دیونا یعنی نک دی نرم ہڈی تک. اور تیجا فرض سارے جسم دے ہوتے ہیں پانی کو وہاونا. انہیں فرضیں دے اندر اگر تھوڑی جی بھی کمی رہ گئی تا ساڈا غسل نہ تھی سی. اور غسل دیا سنتا حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمائے جیڑا بندہ میری ایک سنت کو زندہ کریں دے رب تعالیٰ ان کو 100 شہیدیں دا ثواب عطا فرمائیں دے. اسا کو غسل دیا سنتا بھی یاد ہونے چاہیے دیں. دیکھو غسل تا اسا اویں کریں دے ہیں اگر اسا انہیں سنتے دا خیال کرے سوں غسل بھی تھی ویسی نال ثواب دے مستحق بھی بن ویسوں. جڑا اسا غسل کریں دے غسل دی پہلی سنت پاکیزگی دی نیت کرنا ہے. میں نیت کراں تاکہ میں پاکیزہ تھی ونجا میں پلیدی کنے اپنے آپ کو بچاواں. نیت کرنا یہ پہلی غسل دی سنت ہے. اور دوجی سنت استنجا کرنا. تیجی سنت ہتھیں کو دھونا. اور چوتھی سنت اپنے جسم کنے اگر لگی ہوئی پلیدی ہے ان پلیدی کو دور کرنا. پنجویں سنت اپنے سجے مونڈھے دے ہوتے ہیں 3 دفعہ پانی سٹنا. اور 6ویں سنت اپنے کھبے مونڈھے دے ہوتے ہیں 3 دفعہ پانی سٹنا. 7ویں سنت اپنے سر دے ہوتے اور پورے جسم دے ہوتے ہیں 3 دفعہ پانی وہاونا. اور نماز جیاں وضو کرنا. جویں اساں نماز جیاں وضو کریں دے ہیں تو این غسل کنے پہلے اساں جداں وضو کر گھنسوں تاں اساڈے اے سنتاں بھی ادا تھی ویسن تے نال ہے غسل بھی ادا تھی ویسی. غسل بھی تھی گیا پاکیزگی بھی حاصل کیتے سے. اور جداں انہیں 7 سنتیں دے ہوتے عمل کرے سوں تو یقیناً 700 شہیدنا ثواب ہے. اور اے مسئلہ سماعت فرما گنو جداں ساں سنت دے مطابق غسل کرنے ہیں یعنی ہاتھ دھوتن سے کلی کیتے سے نک کے پانی دیتے سے اور نماز جیاں وضو کیتے سے غسل خانے دے اندر اساں غسل کر گی دے. جداں اساں غسل کنے فارغ تھی گئے ہیں نماز دا ٹائم ہے ہن اساں کو دوبارہ وضو کرن دی ضرورت کہیں نہیں ہے. غسل بھی تھی گئے تے نال ہے کہ وضو بھی تھی گئے. ہاں اگر تقوی دے طور دے ہوتے ہیں اگر اساں دوبارہ وضو کروں تو کوئی حرج نہیں وگرنہ این غسل دے نال اساڈا وضو بھی تھی ویندے. اور اے بیا مسئلہ سماعت فرما گنو بعض اوقات انسان دے کپڑے دے ہوتے ہیں پلیدی لگ ویندی ہے. مثلا احتلام وغیرہ تھی گیا کپڑا پلید تھی گیا تو ہن کپڑے کو پاک کرن دا طریقہ جیڑی جا دے ہوتے پلیدی لگی کھڑی ہے سلوار ہے قمیض ہے جس کپڑے دے ہوتے بھی پلیدی لگی کھڑی ہے اساں کو کپڑے کو کیویں پاک کرنے. اساں کپڑے کو این طریقے دے نال پاک کرنے ان کو اسا کپڑے کو جا جری دے ہوتے پلیدی لگی ہوئی ہے ان کو اسا ایک دفعہ دھوسوں چنگی طرح تے تاکہ پلیدی دور تھی ونجے ولا نپڑے سوں نپیڑاں دے بعد ولا دوجی دفعہ اسا کپڑے کو دھوسوں ولا دوجی دفعہ دھومن دے بعد ولا نپڑے سوں اور تیجی دفعہ ولا اسا کپڑے کو دھوسوں ولا جڑا نپڑے سوں. اے ہن کپڑا پاک تھی گیا اسا کو ہن کپڑے تبدیل کرن دی ضرورت کہیں نہیں. انہیں کپڑے دے نال بھی اسا نماز پڑھ سکتے ہیں. اللہ رب العزت دی بارگاہ دعا ہے اللہ تبارک و تعالی اسا سب مسلمانے کو دین سکھن دی اور دوجے مسلمانے تک دین پہنچاون دی مسائل سکھن انہوں تے عمل کرن اور حضور دی امت تک مسائل پہنچاون دی توفیق عطا فرماوے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سیدنا محمد جزا اللہ الناس سیدنا مولانا محمد صلی اللہ علیہ وسلم. یا اللہ عز و جل تیری رضا دی خاطر قرآن اور سنت دے درس دا سلسلہ شروع کیتے مولا کریم جنہیں احباب نے محنت کیتی ہے محنت کریں دیں دوست احباب کو دعوت دیں دیں اور جتنے دوست احباب اپنا کاروبار چھوڑ کے تیرا دین سیکھن دی خاطر تیرے محبوب علیہ الصلوۃ والسلام دے فرامین سنن دی خاطر اپنا کم کار چھوڑ کے آندن میرا مالک سب کو قدم قدم دے تے اجر عظیم عطا فرما. یا اللہ سب مسلمانے کو غفلت والی زندگی کنے بچا. یا اللہ ایسی پاکیزہ زندگی عطا فرما جن دے اندر تیری یاد بھی موجود ہوئے تیرے فرامین دے مطابق زندگی گزاروں. کاروبار ساڈا او ہوئے جس کاروبار دے ہوتے تو راضی
تیرا محبوب راضی، کاروبار دے اندر برکتاں عطا فرما، جو رکاوٹاں ہیں رکاوٹاں دور فرما، جو قرض دار ہیں غیب کنوں دی امداد فرما، جو پریشان حال ہیں تمام دا پریشانیاں دور فرما، جو بیمار ہیں انہیں کو صحت و تندرستی عطا فرما، یا اللہ جو بے اولاد ہیں اولاد نرینہ دی دولت نصیب فرما، یا اللہ اساڈے والدین دی مغفرت فرما، جنہیں دے والدین این دنیا کنے ٹر گئے میرا کریم اللہ انہیں دے والدین دے قبریں دے کروڑا رحمتہ نازل فرما، انہیں دی بے حساب مغفرت فرما، اسا کو ہمیشہ اپنی دعائیں دے اندر والدین کو عزیز و اقارب کو یاد رکھن اور انہیں دے واسطے دعا کرن دی توفیق عطا فرما، یا اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما، 5 وقت نماز با جماعت دی دولت نصیب فرما، کمیاں کوتاہیاں معاف فرما، ساڈا خاتمہ ایمان تے فرما، حضور علیہ الصلوۃ والسلام دی شفاعت نصیب فرما، صلی اللہ تعالی علی خیر خلق و نور عرش سیدنا محمد لا الہ الا اللہ۔ تمام احباب دا شکریہ، اللہ پاک سب کو جزائے خیر عطا فرما۔